مرشد میرا سونا جدا جدا مرشد سونا ہے او دا مرشد سونا ہی ایک دفعہ دونے ہاتھ بلند کر کے بول چھڑو مرشد میرا سونا میرا دیول والا سونا سونا لجا پال دا بولو مرشد میرا آواز ایتھے سٹیج تے آنی چاہی دی ہے پھر دیول شریف جائے گی جے دیول شریف جائے گی تے پھر مدینہ شریف ہی جائے گی بلند آواز دے نال دونے ہاتھ بلند کر کے بولو مرشد میرا سونا سونا لجا پال دا مرشد میرا سونا میرا دیول والا سونا سونا لجا پال دا جگ وچ کوئی وی نہیں اے جگ وچ کوئی مرشد میرا سونا سونا لجا پال دا ملیا فیض کمال دا ملیا در مرشد دی آل دا ملیا ملیا فیض کمال دا ملیا در مرشد دی آل دا ملیا ملیا فیض کمال دا ملیا در مرشد دی آل دا ملیا کسے دا نصیب نہیں جے کسے دا نصیب نہیں جے نصیب میرے نال دا مرشد میرا سونا سونا لجا پال دا مرشد میرا سونا سونا لجا پال دا دل کسے دا توڑ دے ناہی تن تو خالی موڑ دے ناہی دل کسے دا توڑ دے ناہی در تو خالی موڑ دے ناہی دل کسے دا توڑ دے ناہی در تو خالی موڑ دے ناہی سب دیاں لاجا رکھے کسے نو نکال دا مرشد میرا سونا سونا لجا پال دا جڑا آخری شعر ہے باقی شعر میں چھڑ دیتے ہیں آخری شعر جڑا ہے یہ حاصل کلام شعر ہے میری آج ہی حاضری نہیں ہو رہی بلکہ میرے والد صاحب نے بھی پورے 40 سال حاضری دیتی جب بابا جی درست پورے 40 سال اس تو بعد میری بھی حاضری ہو رہی ہے پھر بابا جی نے حکم صادر فرمایا کہ میں حاضر ہو گیا صرف ایک شعر پڑھنے واسطے بابا جی ساڈے پھٹ جگر دے سیوے جیوے جیوے مرشد جیوے ساڈے پھٹ جگر دے سیوے جیوے جیوے ایک دفعہ دونوں ہاتھ بلند کر کے بول چھڑو ساڈے پھٹ جگر دے سیوے ساڈے پھٹ جگر دے سیوے جیوے جیوے مرشد جیوے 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 مرشد جیوے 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 مرشد جیوے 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 مرشد جیوے ڈولنا جس ویلے میں ڈولنا جس ویلے مرشد سوال دا مرشد میرا سونا سونا لجا پال دا مرشد میرا سونا سونا